سورہ الاخلاص دے بلنم سورت التوحید دے وہ میں ذکر کرو چھے دے قرآن دری بنیادی موضوعات تھی یو توحید یو رسالت یو باس بعد الموت نو دی سورت کی توحید ذکر دے چھے دری موضوع کی یو موضوع دے اساسی دے وجہ پیغمبر علیہ السلام وی چاچی سورہ اخلاص تلاوت کو فَكَأَنَّمَا قَرَأَ ثُلُثَ الْقُرْآنِ دمرا ثواب کی گی لکہ دری میسہ دے قرآن چھے تلاوت کا لکہ دری میسہ دے قرآن ذکر موضوع توحید پیغمبر علیہ الصلوۃ والسلام نا کافرانو تا پوسط چھے زمون دا خدایانو بیاگرافی خدر تا من بیان کو چھے دا لات بیاگرافی صدا دا منات بیاگرافی صدا دا چا زوی دے دا چا پلار دے دا کمزائے پاتشے و فلان فلان دا تشی کم خدای یادے دا دسو پلار رور زوی رشتہ دن سشجرہ کو یاکا ہوا ہے اللہ تعالیٰ دا سلی ولی دی اللہ تعالیٰ دا سلی ولی دی اب بھوتے کہ انسان دے اب بھوتے کہ انسان دے نا خدای دے قل او آیتا او پیغمبرا ہوا اللہ اغا خو اللہ دے مانا ہے دارا ہوا اللہ اغا اللہ دے اتا سا خبری کوئی قل او آیتا او پیغمبرا ہوا اللہ اغا اللہ دے احدن ایک یو دے احدن ایک یو دے دانا چی یو دے یو پسی خسرے وی دوا لیکن تو ہوا ہے شمارہ کے یو نو اولیدن کی اغا انتظار کی چوز بار پسی سوائے دعا خوچی تو ہے ایک یو نو بس تصور ختم شئی نمخ کے سشتان رستو قل هو اللہ احد تو وای اغا اللہ دے احدن ایک یو دے اللہ سمد اللہ تعالی دے اسمدو محتاج ندے بلکہ طول خلق ورطا محتاج دے سمد مانا من یسمدو الی فی الحوائج چھ مخلوق ورطا طول حاجت مند دے ودی اچھا تو ہم حاجت مند ندے اللہ الصمد اللہ تعالی محتاج دے چاند مخلوق تول دتا محتاج دے لم یلد نی بچے راوڑے دے زوی نشتا لم یلد سوکی زی گولی نگی زوی نشتا ولم یولد اند زی گولی شوی دے پلاری نشتا نی زوی نشتا نی پلاستا ولم یکل لو کفوان احد او نو سرشتا مساوی او همسر سوت نو سگورا دا بچے چیوی دے سڑی سر شراکت لری ادنا شراکت پلار سڑی سر شراکت لری اعلا شراکت صحیح ولم یکن لو کفون احد ہمسر سڑی سر شراکت لری مساوی شراکت نو شراکت درے کس میں دنیا کی شراکت تو کس میں درے کس ماں یعنی تا سر چلے چاہ شراکت دے یہ بدا اغی سا زیاد ہے یہ بدا اغی سا کم ہے یہ بدا اغی سا برابر نو اللہ تعالیٰ فرمائی زمان زوی نشتا چی دا کمی سی شراکت داری را سرا زما پلار نشتا چی دا لوڑی سی شراکت داری را سرا زما ہمسر نشتا چی دا مساوی سی شراکت داری را سرا نو بس شریکان خود دری کس میں پدری وڑا کیو کسیم شریک عمرہ سر نشتا خبر ازین کرال نو بس در نسل اکنو بیا ہوا ہی سنگم پس دمان زمان ہوا ہی الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسول محمد وآلہ وصحابہ اجمعین اللہ رب العالمین والقرآن العظیم اللہ مذکرنا من القرآن ما نسینا وعلمنا منه ما جہلنا واسمہ تلاوت وانا للوانا النهار فاللہ خیر حافظ و رحمین تو ایسا